سلمان فارسی آندے نے تے میں جا کے نا اندر پادری بیٹھا نا تسی اج تو بعد میرے استاد ہو میں تہاڈا شاگرد ہوں تسی مینوں دین سکھانا تے میں سیکھنا ہے۔ نبی پاک تو 571 سال پہلے حضرت عیسیٰ دنیا تے آئے سن۔ کتنے سال پہلے؟ ایک 571 سال والی روایت ایک 578 سال والی روایت۔ 571 سال یعنی پونے 600 سال پہلے نبی عیسیٰ دنیا تے آئے سن۔ اللہ اکبر کبیرہ آندے نے میں تہاڈا دین سیکھنا چاہنا حضرات تو اس پادری دا وقت آ گیا جس وقت تو نہ کوئی ولی پیچھے رہا نہ کوئی نبی پیچھے رہا ہے نہ کوئی انسان پیچھے رہا نہ کوئی بشر پیچھے رہا ہے نہ کوئی جانور پیچھے رہا ہے۔ اس پادری اس جناب اس چرچ دے پادری دا وقت آ گیا۔ اللہ اکبر کبیرہ اللہ اے چار پائی تے لیٹیا مرگ دی چار پائی تے لیٹیا حضرت سلمان فارسی کہن لگے استاد جی دسو میرا کی بنے گا میں کدھر جاواں؟ اے پادری کہن لگا فلاں علاقے دے اندر چلا جا اوتھے میرا ایک استاد ہے وہ بھی پادری ہے او دے کولوں جا کے دین حاصل کر لو میرا بھی استاد ہے۔ حضرت سلمان فارسی آندے نے میں اپنا سامان بنیا میں چلدا چلدا اس علاقے دے اندر چلا جانا وا جا کے پتہ کروایا تے پتہ کی چلیا اے جی او پادری بھی مرن والا ہے اونوں کوئی بیماری ایسی لگ گئی موت دے قریب ہو گیا ہے۔ اللہ اللہ آندے نے میں اودے کول جانا وا جا کے دسنا مینوں فلاں بندے نے بھیجیا ہے اے پادری نو کہنا میں تواڈے کولوں دین سیکھن آیا تسی تے اس پادری دے استاد سو ہن دسو میرا کی بنے گا؟ اے پادری آندا یثرب دے علاقے دے اندر چلا جا۔ بھائی امیر حمزہ بیان کر رہے سن مدینے دا پرانا نام یثرب ہے آندا یثرب دے علاقے دے اندر چلا جا اوتھے ایک نبی ہون والا ہے جیڑا اونوں من لوے گا او جنتی ہوئے گا جیڑا دا انکار کرے گا وہ کی ہوئے گا؟ جہنمی ہوئے گا۔ دین حق کی پہچان یہی دس رہے ہیں نا۔ جدو سلمان فارسی گھروں نکلے نے نا تے عمر 20 سال ہے جدو آمینہ دے لال کول پہنچے تے عمر 70 تو 80 سال ہے۔ سلمان فارسی نے 50 تو 60 سال لگائے نے مغل صاحب 50 تو 60 سال کنوں تلاش کرن لئی دین حق تلاش کرن لئی